علیہ وآلہ وآصحابہ وسلم دے ذات اقدس دے محترم حضرات، دوستوں، بزرگوں، بھائیوں اور میری مؤسسات محترمات، پردہ نشین ماؤں بہنوں، دعا ہے اللہ ساڑی ساریاں دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ اللہ ساڑی ساریاں دی عید الفطر دی نماز ادا کرنا، رمضان دے روزے رکھنا، رات دا قیام کرنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرما۔ اے میرے اللہ، آج دا دن عید دا دن ہے، خوشیاں دا دن ہے۔ عرش والیا، میں تیرا گناہگار بندہ دعا کرنا، جڑے تیرے بندے آپس دے اندر ناراض نے، اپنیاں بہناں نال ناراض نے، اپنے بھراواں جمعیاں بھراواں نال ناراض نے یا رشتہ داراں نال ناراض نے، اللہ ساڑے دلاں نو نرم فرما اور ساڑے صلح دے اسباب روا پیدا فرما۔ حضرات، آج خوشی دا دن ہے، اپنی اس خوشیاں دے اندر اپنیاں بہناں نو شامل کرو۔ خوشی دا دن ہے، اس خوشیاں دے اندر اپنے بھراواں نو شامل کرو، اپنے رشتہ داراں نو شامل کرو۔ اللہ اکبر اللہ۔ اور یاد رکھے آجے حدیث پاکہ دے اندر آمدہ ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دا بڑا ہی پیارا فرمان ہے۔ آقا فرماتے ہیں جیڑا میرا امتی غور کرے آجے تین دل اپنے مسلمان بھائی نال ناراض رہندا ہے، اپنے سکے بھرا نال ناراض رہندا ہے، اپنی سکی بہن نال ناراض رہندا ہے، اپنے رشتہ دار دے نال ناراض رہندا ہے۔ 3 دن ناراضگی دے اندر گزر گئے، جدوں چوتھا دن آیا انہیں صلح نہیں کیتی، چوتھا دن آیا بہناں نال راضی نہیں ہویا، بھرا نال صلح نہیں کیتی۔ اللہ دے نبی فرماندے نے اللہ اس بندے دا کوئی عمل اپنی بارگاہ دے اندر قبول ہی نہیں کرتا۔ آج دا دن خوشی دا دن ہے، اپنی بہناں نال صلح کرو، اپنے بھراواں نال صلح کرو، اپنے رشتہ داراں دے نال صلح کرو۔ اللہ اکبر اللہ۔ عیدیاں خوشیاں دے اندر رسے ہوئے بھراواں نو شامل کر لو۔ ہاں، اور جدوں صلح کرے گا اپنے بھرا نو معاف کرے گا، اپنے بھرا دیاں غلطیاں درگزر کرے گا، عرش بری تو آواز آندی، او میرے بندے تو میرے بندیاں نو معاف کرنا ہے، جا میں رب نے تیری زندگی دے سارے گناہ ہی معاف کر سکے۔ اس واسطے بھائیو، زندگی دا وسع کوئی نہیں، کوئی اعتبار نہیں، کوئی پتہ نہیں کس ویلے میرے دروازے تے ملک الموت آ کے کنڈا کھڑکا دے وے، کوئی پتہ نہیں کس ویلے تواڈے دروازے تے ملک الموت دا فرشتہ آ جائے روح نکالن واسطے۔ اور اس وقت دے آن تو پہلے اج شروع کر لو رشتہ داراں دے نال، بھراواں دے نال، بہناں دے نال۔ اللہ اکبر۔ لو میں تازہ ایک واقعہ سنا کے اپنی بات کو ختم کرنے لگا۔ اے زندگی دا کوئی اعتبار نہیں، بولو کوئی اعتبار نہیں کسے، حتیٰ کہ یہ بھی نہیں پتا اس وقت تو اٹھ کے گھر بھی جانا ہے کہ نہیں جانا، کوئی پتہ نہیں، کوئی اعتبار نہیں۔ اللہ اکبر۔ وہ ماں باپ کا ایک واقعہ سنا لگا، 29 روزہ سی، 29 روزہ ایک ساڑے بزرگ نے محمد نواز دعا کرو اللہ پاک ساڑے نا بزرگاں نو جنت الفردوس اندر اللہ مقام عطا فرمائے۔ 29 روزہ ہے، ظاہر ماں پیو نو فکر ہوئی ہے، بیٹیاں جدوں بیاہ دتیاں جا لگنے گھر ٹوریاں جان، ماں پیو نو فکر ہوندی ہے عید دا موقع آیا ہے، بیٹیاں واسطے عید لے کے جانی ہے، گھر جا کے عید پہنچانی۔ انہیں بزرگ نے 29 روزہ رکھے ہے، اپنی بیٹی نو عید دین واسطے جا رہے ہیں۔ بڑی بیٹی ہے انہوں عید دے کے واپس آ رہے ہیں، دوسری بیٹی دے گھر گئے ہیں عید دین واسطے غور کرے آجے۔ اے میں واقعہ اس واسطے سنان لگا، اے دے تو عبرت حاصل کرے آجے، اے دے تو سبق حاصل کرے آجے۔ موت دا وسع کوئی نہیں، ایک سانس تو بعد جڑا دوسرا سانس آندا ہے انہوں غنیمت جان لے تے بھراواں نال صلح کر لے۔ ایک سانس تو بعد جڑا دوسرا سانس آندا ہے اپنے رسے ہوئے بھراواں دے نال صلح کر لے۔ کوئی پتہ نہیں کس ویلے میرا تیرا جنازہ اٹھ جائے۔ اللہ دعا فرمائے ساڈے تے دل ایڈے سخت ہو گئے نے، اسی پہلا آ چھڑے ہاں میں مر بھی گیا نا تو میری منجی نو ہاتھ نہ لائے، میں مر بھی گیا نا میرا آخری ویلے منہ ویکھن بھی نہ آ گئی، تے ساڈے دل سخت ہو چکے۔ اور نبی پاک دا ایک اور فرمان سن لیا جی، آقا فرماتے ہیں جڑا اپنے مسلمان بھائی نال ناراض ہے، 2 سال گزر گئے ناراضگی دے اندر، پہلی حدیث سنائی ہے 3 دن والی اور 2 سال والی۔ آقا فرماتے ہیں 2 سال گزر گئے نے صلح نہیں کیتی، یہ جویں مریا سیدھا رب دی جہنم دے اندر داخل ہو۔ اللہ ساڑے دل نرم کر دے، اللہ ساڑے دلاں وچوں حسد کینہ بغض نکال کے ساڑا دل صاف کر دے۔
یہ بزرگ نے پہلی بیٹی دے گھر گیا نے عید دیتی ہے، دوسری بیٹی دے گھر گیا نہیں دیتی ہے، ہن تیسری بیٹی دے گھر جانا ہے اور اوتے فون بھی کیتا ہے کہ یہ میں تیرے گھر آنا ہے تے میں افطاری تیرے گھر کرنی ہے، بیٹی میں تیرے گھر آ کے روزہ افطار کرنا ہے۔ ہے نہ بزرگاں نو کی پتا کہ میں تیسری بیٹی دے گھر پہنچنا ہے کہ نہیں پہنچنا۔ ہن تیسری بیٹی دے گھر میں جا رہے ہیں، موٹر سائیکل تے سوار ہے، پیچھے نہ دی بیٹی نہ بیٹھی ہوئی ہے، چلدیا رستے دے اندر ایکسیڈنٹ ہویا، یہ بزرگ تھا تے اللہ کو پیارے۔ وہ تیسری بیٹی انتظار کرتی رہی، انتظار کردیاں آخر دھیاں نے نا، اور میں اکثر کہا کرنا جڑا دھیاں نو ماپیاں دی کھچ ہوندی ہے، احساس جڑیاں دھیاں کردیاں نے وہ پتر نہیں جے کردے۔ آخر بیٹی نو مانی انتظار کردیاں بابا آیا نہیں، میرے ابو نے میری عید لے کے آنی ہے، میرے ابو نے میرے گھر دے اندر آنا ہے، میرے بچیاں واسطے عید لے کے آنی ہے۔ ایک مانی ایک پردیسن تھی اپنے باپ کا انتظار کردیاں آخر رہا نہ گیا، بیٹی نے فون کیتا، پتا چلیا بیٹی جڑا بابا تیرے در آ رہا سی ورش والے رب کو چلا گیا۔ اللہ وہ اپنے حقیقی مالک دے کو چلا گیا۔ حضرات دسن کا مقصد ہے زندگی دا وسا کوئی نہیں۔ اس بزرگ کو پتا سی کہ میں تیسری بیٹی کو جا کے دے کے میں کرتے اپنے صحیح سلامت آ جانا ہے۔ اللہ اکبر، تیسری بیٹی کو پہنچے نہیں، اللہ کو پیارے ہو گئے نے، ان رات کو کر آئی ایسے بزرگ دی لاش کر دے اندر، اور کل 10:30 بجے قوما باد دے اندر انہاں بزرگاں دی نماز جنازہ تھا۔ اس واسطے بھائیو میں اللہ دے گھر دا خادم ہو کے، اللہ دا گھر دا نوکر ہو کے ہاتھ جوڑ کے تواڈے اگے گزارش کراں گا، خدا نہ اپنے دل دیاں سختیاں ختم کرو، اپنے دل دیاں رنجشاں ختم کرو، اپنے دل نو نرم کرو، بھراواں نال سلو کرو، بہناں نال سلو کرو، رشتہ داراں نال سلو کرو۔ ہاں جدوں سلو کرے گا رب بھی راضی ہوئے گا، جدوں سلو کرے گا اللہ دے بندے بھی خوش ہون گے، اور جدوں سلو کرے گا اللہ زندگی دے سارے گناہ ہی معاف کر دے گا۔ حدیث مبارکہ دے اندر آتا ہے اللہ دے نبی فرماتے ہیں جڑا بندہ شروع دے اندر پہل کرتا ہے پہلے سلام نہیں اسی ہم لو جی میں کیوں صلح کراں، انہیں فلاں وقت میں نہ اے کیتا، فلاں وقت انہیں کیتا، اے کیتا۔ او بھائیو سن لو، اگر پچھلیاں گلاں نو بھولیے تے رب محمد دی قسم اٹھا کے نا بندہ کبھی صلح نہیں جے کر سکتا۔ شروع دے یہ پہلو اس وقت نظر آن گے، چانس اس وقت نظر آن گے جدو اسی پچھلیاں گلاں بھلاواں گے۔ جے تیرے نال انہیں کیتی ہے تو بھی تو نال کیتی ہے نا، تاڑی دو ہاتھاں نال وجدی ایک نال نہیں وجدی، جدو جھگڑا ہوندا دو پاس گلاں ہوندیاں نے۔ آؤ غور کریا جے میں دسنا انشاءاللہ میرے پیغمبر تے کیڑا ظلم نہیں ہویا، میرے پیغمبر تے کیڑی زیادتی نہیں ہوئی، میرے پیغمبر کنے پریشان نہیں کیتا گیا، ہر تکلیف آئی، ہر دکھ آیا، ہر مصیبت آئی، لیکن میرے پیغمبر نے کی فرمایا، او مکے والیو سن لو مینوں تواڈے سارے ظلم یاد نے، مینوں تواڈیاں ساریاں زیادتیاں یاد نے، مینوں پتہ ہے کون کہہ رہے نے، آمینہ دے لال کہہ رہے نے، ارے کون کہہ رہے نے، پوری کائنات دے سردار کہہ رہے نے، ارے کون کہہ رہے نے، جنہاں نے اللہ نے سانو غلام بنایا ہے، جنہاں نے اللہ نے سانو امتی بنایا ہے۔ نبی پاک فرماتے ہیں مکے والیو سن لو مینوں یاد ہے میرے بلال کو تساں تپتی ریت تے لٹایا، او مکے والیو سن لو مینوں یاد ہے میرے خطاب نو تساں چوسولی تے چڑھایا، او مکے والیو سن لو مینوں یاد ہے میرے بلال کو تساں مارا ماریاں، او مکے والیو سن لو مینوں یاد ہے میرے صحابہ نو تساں سکھایا، میرے صحابہ نو تے دو ٹکڑے تساں کیتے، میرے صحابہ نو قدم قدم تے پریشان کیتا۔ او مکے والیو سن لو مینوں وہ وقت بھی یاد ہے جدوں میری بیٹی زینب دا حمل تساں ضائع کرایا، میری بیٹی زینب دا بیٹا تساں قتل کر چھڑیا، او وقت بھی یاد ہے۔ او مکے والیو سن لو مینوں وہ وقت بھی یاد ہے تساں دو میری بیٹیاں نو طلاقاں بھی دتیاں، حالانکہ بیٹی نو جڑا دکھ آتا ہے ماپیاں کو جریا نہیں جاتا، ماپیاں کو برداشت نہیں ہوتا۔ اللہ کے نبی فرماتے ہیں سارے دکھ یاد نے، ساریاں مصیبتاں یاد نے، او مکے والیو جاؤ میں محمد نے تانوں سارے نو معاف کر سکے۔ میرے نبی اس میں حسنہ بن کے آئے، نبی پاک نے بڑا دکھ تینوں کسے نہیں دیتا، اور نبی پاک نے بڑا تینوں کسے پریشان نہیں کیتا۔ میرے محمد نو طلاقاں دے رہے، نبی پاک دی بیٹیاں نو طلاقاں دے رہے ہیں، اور پورے بازار دے اندر تسی جانتے ہو دھیاں والا مسئلہ ایسا ہے ماپیاں کو جریا نہیں جاتا۔ بازار دے اندر کون آیا؟ ابو جہل دا پتر، ابو لہب دا بیٹا آیا۔ ابو لہب نے کیا پترو گل سنو، اگر چاہتے ہو میں تواڈے تو خوش رہاں
ابو لہب ہے میرے محمد کا سکا چاچا صلی اللہ علیہ وسلم، لیکن کلمہ پڑھنا نصیب نہیں ہویا، دار اسلام کے اندر داخل نہیں ہویا. اپنے پتر وانگا جا کے کہہ دے محمد کو اپنی بیٹیاں نو گھر دے اندر رکھی صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر. میرے پیغمبر بازار دے اندر اے آیا ابو لہب کا بیٹا چلتا چلتا آیا، آگے کہتا اے محمد صلی اللہ علیہ وسلم بات سن لے ساتھی، اگر تو توحید دی دعوت دینی اللہ دا پیغام سنانا ساڈے والوں تیریاں دوواں بیٹیاں نو طلاق کر. ہائے میرے پیغمبر کم صدا اللہ دے نبی دی اکھاں وچوں زار زار آنسو جائے. او کس ویلے دھیاں دا غم پہنچا چھڈیا، کس ویلے میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیٹیاں دا دکھ دے چھڈی. حضرات میرے پیغمبر نو کیڑا دکھ نہیں آیا، میرے نبی نو کیڑی تکلیف نہیں آئی. اور جیڑا نبی اتنے دکھ سہ کے اتنی پریشانیاں سہ کے سارے دے سامنے کہہ رہا لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم وهو ارحم الراحمین. مکے والو میں تانوں سارے کو معاف کر دیتا ہے تے اج تو نہیں کر سکدا. نبی پاک دا غلام ہے، اگر تیرے نال رشتہ دار نے ماڑی کیتی تینوں مندا بولیا تے کہہ دے یار میں تینوں معاف کیتا اللہ دی رضا واسطے. جے ماں جمیا ویر نے تیرے نال ظلم کیتا ہے، تیرے نال زیادتی کیتی ہے، تیرے بھرا نے تیرے نال زیادتی کیتی ہے تے کہہ دے بھراوا میں تینوں اللہ دی رضا واسطے معاف کیتا. جے بہناں والوں تکلیف آئی میں اللہ دی رضا واسطے معاف کیتا. عرشے بری تو آواز آندی ہے او میرے بندے تو میرے بندیاں نو معاف کر رہے ہیں، میری بندیاں نو معاف کر رہے ہیں، میں تیرے نال زیادہ حق رکھن والا. جا میں عرش والے رب نے تیرے کبیرہ گناہ بھی معاف کر سکتے نہیں صغیرہ بھی معاف کر سکتے. اس واسطے بھائیو عزم کرو. میں بھی دیکھا میرے من کیڑا ناراض ہے میں معافی مانگنا. اور یاد رکھیا کہ نبی پاک فرماتے ہیں جیڑا کسی کو معافی منگدا ہے معافی منگن دے نال اودی عزت گھٹدی نہیں جے. اللہ دے نبی فرماتے ہیں جیڑا پہل کردا ہے معافی دے اندر اللہ اس بندے دی عزت نو بڑھا دیندے، اللہ دی عزت نو دے اندر اضافہ فرما دیندے. اج عزم کر لو میں بھی کراں تسی عید دا دن ہے، خوشی دا دن ہے، رسیا ہویا بھراواں نو منانا ہے. میں بھی دیکھا میرے نال کیڑا ناراض ہے میں چل کے جاواں جا کے شروع کراں. تسی دیکھو ماں جمیا ویر ناراض ہے بہن ناراض ہے تے چل کے شروع کریے. ویرو عید دا پیغام سانو شروع دا دیتا ہے کہ عید دیاں خوشیاں دے اندر سارے جمع ہو جاؤ، سارے اکٹھے ہو جاؤ. آؤ ذرا دو چار گلاں سنانیاں نے اور انشاءاللہ اس کو بعد دعا کرنی ہے. اور میں صرف اج یہ پیغام دینا چاہنا اپنے جڑے دل سخت ہوئے جے انہاں نو نرم کر لو. اپنے دلوں دے اندر جڑا غصہ موجود جے او ختم کر دے. وہ کیوں؟ کوئی پتہ نہیں کس ویلے تیرا میرا اس الاؤڈ سپیکر دے اندر اعلان ہو جائے، کوئی پتہ نہیں. ایسا لمحات نو غنیمت سمجھو. ایک سانس تو بعد جڑا دوسرا آندا نو غنیمت سمجھو. جڑا اپنے پیچھے مسلمان پہلا ناراض ہو کے دنیا تو گیا رب نے انہوں معاف نہیں جائے گا، اللہ نے دی بخشش نہیں جائے کرنی. آؤ ذرا اللہ کا قرآن سنیا جے. اللہ فرماتے ہیں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. اللہ فرماتے ہیں سونیا اساں تانوں خلق عظیم دا مالک بنایا. میرے نبی دا اخلاق دے کے آجے، میرے نبی دا بولن دا انداز دے کے آجے. حدیث مبارکہ دے اندر آندا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں جیسی مسجد دے اندر موجود اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم تشریف فرما نے. ایک پیٹو بندہ دیہاتی بندہ یہ چلدا چلدا مسجد دے اندر آ گیا. مسجد دے اندر آ کے مسجد دے کونے تے بیٹھ کے پیشاب کرنا شروع کر دیتا. میرے نبی دا حوصلہ دیکھے ساڈے دے اندر حوصلہ نہیں نا. جے مسجد دے اندر کسی غریب دا فون آ جائے سنو ساہ نہیں لین دے. جے مسجد دے اندر غریب کو گل کر پوے سنو ساہ نہیں لین دے. اے پینڈو بندہ دیہاتی بندہ مسجد دے اندر آیا ہے تے مسجد دے کونے تے بیٹھ کے پیشاب کرنا شروع کر. اللہ دے نبی دے صحابہ نے دیکھیا پریشان ہو گیا، انہوں دھمکیاں دین لگ پے، انہوں ڈران لگ پے، غصے ہون لگ پے کی پیا کر مسجد دے اندر پیشاب. اللہ نے نبی نے فرمایا میرے صحابہ ٹھہر جاؤ، صحابہ رک جاؤ، اینو کچھ نہ کہو، پہلے پیشاب تو فارغ ہو جاتا. یہ تو اللہ دے بندے نے پیشاب کر لیا، پیٹو نے پیشاب کر لیا. ماں سونیا میں تواڈے سمجھان دے انداز تو صدقے جاواں. میرے نبی نے فرمایا پیٹو نو قریب آ جا. جب قریب آیا نا آقا فرماتے اللہ دے بندے مساجد اس واسطے نہیں بنائیاں گئیں، مسجد اس واسطے بنائیاں گئیں کہ اللہ کا ذکر کیتا جائے، اللہ نو یاد کیتا جائے. میرے پیغمبر کی میں اچھی طریقے سے اصلاح فرما رہے ہیں. رب نے ایسا نہیں فرمایا، فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ.
اساں تانوں اعلی اخلاق عطا فرمایا ہے، اساں تہاڈا دل نرم کر چھڈیا ہے، جڑا بھی تہاڈے کول آندا ہے تہاڈا بن جاندا ہے، جڑا بھی تہاڈے کول آندا ہے تہاڈا ہی بن کے رہ جاندا ہے۔ اج ساڈے تو لوگ نفرت کیوں کر رہے ہیں، اج ساڈے کو لوگ دور کیوں نس رہے ہیں، اج ساڈے دل سخت ہو گئے ہیں، اسی تنقیداں کرنیاں شروع کر دتیاں نے، او تو انج تے تو انج تے تو انج، ساڈے کول آن واسطے کوئی تیار نہیں۔ آوے نا میرے پیغمبر کا پیار دیکھنا، میرے نبی دی محبت دیکھنا، میرے پیغمبر مسجد دے اندر تشریف فرما لے، میرے نبی مسجد نبوی دے اندر ایک میرے نبی دا صحابی حضرت معاویہ سب کہہ تو رضی اللہ تعالی عنہ، حضرت معاویہ آئے نے نبی پاک دے پیچھے نماز پڑھ رہے نے، اللہ دے نبی دے پیچھے نماز پڑھ رہے نے نا، تے نماز دے دوران ایک بندے نو چھینک آ گئی، یہ بندے نو چھینک آئی ہے نا، یہ تو بندے نے چھینک ماری ہے، یہ تو میرے نبی دا صحابی نماز دے اندر کہندا ہے یرحمک اللہ، نماز دے اندر چھینک دا جواب دے رہا ہے۔ میرے نبی دے صحابہ نے سنیا جواب، ایک پوریاں پانا شروع کر دیتے، صحابہ والوں بڑے غصے نال دیکھنا شروع کر دیتے۔ حضرت معاویہ فرماتے نے میں نبی پاک دے پیچھے نماز پڑھتا جا رہا ہاں، جدو نماز مکمل ہوئی ہے، نماز مکمل ہو گئی، سلام پھیر لیا، حضرت معاویہ فرماتے نے میں اللہ دی قسم اٹھا کے کہنا میرے نبی نے مینوں جھڑکیا بھی نہیں، میرے نبی نے مینوں ماریا بھی نہیں، کہ معاویہ تو کی کیتا ہے نا، بلکہ نبی پاک نے معاویہ نو کول بلا لیا، کہ حضرت معاویہ میرے پیغمبر دے کول آئے نا، آقا فرماتے نے معاویہ نماز دے اندر صرف اللہ دی تسبیح بیان کری دیئے، اللہ دی کبریائی بیان کری دیئے، نماز دے اندر کوئی اور گلا نہیں کری دیاں۔ حضرت معاویہ فرماتے نے میں نبی پاک دا اتنا اخلاق دے کے آ، نبی پاک دا انداز اتنا پیارا دے کے آئے نا، میرے نبی دوسرے دیاں غلطیاں نو درگزر کرن والے، میرے نبی دوسرے نو معاف کرن والے، اللہ نے فرمایا خذ العفو وامر بالعرف واعرض عن الجاہلین، فرمایا میرے سونیا معاف کر دیا کرو، درگزر کر دیا کرو، میں قربان جاواں میرے نبی جانی دشمناں نو معاف کرن والے، میرے نبی جانی دشمناں نو معاف کر دین والے۔ غور کریا جے حدیث مبارکہ دے اندر آندا ہے میرے نبی دے صحابی حضرت جابر رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے اسی نبی پاک دے نال سفر کر رہے ہاں، جہاد واسطے نکلے ہوئے ہاں، اللہ دے نبی فرماندے نے میرے صحابہ اس جگہ پہ آرام کر لئیے، ٹھہر جائیے نا، میرے نبی دے صحابہ کے عام دینیت دے اندر ٹھہر گئے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ایک درخت کے نیچے میرے آقا لیٹ گئے، صحابہ اکرامی دور دراز سے آگے آرام واسطے ریسٹ واسطے لیٹ گئے، میرے نبی اکیلے لیٹے ہوئے میں غور کرے آجے ہویا جو سکے بھرا معاف کرن واسطے تیار نہیں، سکی بہن معاف کرن واسطے تیار نہیں، رشتہ داراں معاف کرن واسطے تیار نہیں۔ ہائے اس موقع تے دکھی اماں دی مینوں گل یاد آ گئی، غور کریا جے ایک وڈیری اماں دی بات یاد آ گئی، حادثہ ماں دے اندر رہن والی وڈیری اماں دا پتہ کرن واسطے نا اپنی جواب دے نامور خطیب حضرت مولانا عبد المنان راسد حافظہ اللہ تعالی فیصلہ آباد دے خطیب اماں دا پتہ کرن گئے تے ماں دا پتہ کر کے ماں دے کول بیٹھے، وڈیری اماں رون لگ پئی، اکھاں وچوں آنسو بہان لگ پئی، حضرت صاحب فرماتے ہیں ماں جی کی گل ہے، صبر کرو، بیماری آئی ہے رب کٹ دے گا، تے ماں دا جواب سنیا جے، نوجوانوں جواب سنیا جے، انہاں تیاں نو انہاں بیٹیاں دے نال پیار کریا کر، انہاں بہناں نال نفرت نہ کریا کر، بہناں نال محبت نہ کریا کر، رب محمد دی قسم اٹھا کے کہنا انہاں بہناں نو ویراں دے بڑے مان ہویا کردے، انہاں بہناں نو ویراں نال بڑیاں محبتاں ہویا کردیاں۔ اللہ اکبر، وڈیری اماں کیوں رو رہی ہیں؟ اماں بیماری آئی، اللہ شفا دے دے گا، ماں رو گئی، یہ عورت رو گئی، آقا لگی حضرت صاحب میں بیماری والوں پریشان ہو کے نہیں رو رہی، حضرت صاحب میں بیماری والوں پریشان ہو کے نہیں روئی، میں نے رون اس واسطے آ رہے ہیں، میں نے اتنا عرصہ ہو گیا میں 4 پہیتے لیٹیاں، میرے رشتہ دار آئے نے میرا پتہ کر کے گئے نے، گلی محلے وچوں آئے نے میرا پتہ کر کے آئے نے، پتہ کر کے سارے جڑ گئے نے، ماں جمیا میرا سکا ویر اجے تک میرے گھر دے اندر نہیں بڑھیا، میں رونی ہاں میں اور راہ نہیں ہاں کدوں میرا ویر آوے تے میرا پتہ کرن واسطے،
ساڈے ادھر دل سخت ہو گئے نے یہ بھی پتہ ہے بہن منجی تے پئی ہے کوئی پتہ نہیں ہونے موت دا اعلان نہ ہو جائے سنیا نہ آ جائے اینا نہیں بھرا دے دل دی اندر آئی چلو آخری میرے میں بہن نال چل گلاں کر پتہ جے بہناں نوں کتنا پیار ہوندا ہے پتہ جے بہناں نوں کتنی محبت ہے ساڈے علی پور دا واقعہ ہے میری اکھی ویکھیا واقعہ ہے ایکسیڈنٹ ہویا موٹر سائیکل تے ہن دو بھائی سن ایک انہاں دی بہن سی ایڈا خطرناک ایکسیڈنٹ ہویا کہ انہاں دے بازو بھی لے گئے تے لتاں بھی لے گئے وچ بہن بھی موجود ہے بہن دے بھی بازو لتھے ہوئے اس موقع تے میں خود پہنچیا سارا حادثہ میں سب کچھ دیکھیا یہ تو بہن بھی طرف دی پئی ہے بھرا بھی طرف دا ہے لیکن بہن دی زبان تے یہ الفاظ ہیں ویرو دیکھو میرے بھائی دا کی حال حالانکہ خود بھی چور ہو گئی ہے لو لوہان ہو گئی ہے پتہ میں مر جانا ہے آخری ویلے بازو لے گئے لتاں لے گئی لیکن بہن دی زبان تے الفاظ ہیں میرے بھائیو دیکھو میرے ویر دا کی حال ماں جمع بھرا دا کی حال انہاں بہناں تو منہ موڑنا انہاں بہناں تو نفرت کرنا انہاں بہنوں کے دروازے تو لگ جانا پورے گلی محلے سے عیدیاں خوشیاں پر مبارکاں دے رہے ہیں ماں جمع بہن دے کو دروازے کو لگ جانا موت دی کشمکش دے اندر آندی ویکھو میرے بھرا دا کی حال ہے میرا بھرا کس کفیت دے اندر انہاں بہناں نوں ویراں نال پیار ہوندا ہے اللہ اکبر غور کریا جی حضرت معاویہ رضی اللہ تعالیٰ فرماتے نبی پاک کو اچھے طریقے سے میری اصلاح فرمائی رہنمائی فرمائی میرے نبی نے چڑکیا بھی نہیں تے ماریا بھی نہیں اور میرے پیغمبر درخت کے نیچے بیٹھے آرام کرنے واسطے آخری بات سنا کے حدیث سنا کے میں بات کو ختم کر اللہ دے نبی آرام کر رہے ہیں اور یاد رکھیا جائے دشمن بندہ ہمیشہ موقع تلاش کرتا ہے حاجی صاحب دشمن بندے تو کبھی خیر کی توقع نہ رکھیا کرو دشمن بندہ موقع لگتا ہے نبی پاک آرام کر رہے ہیں میرے محمد شونگ ہے صلی اللہ علیہ وسلم اور نبی پاک دا خاص ہے نبی پاک دیا آنکھاں شونگ جاندیاں لیکن دل جاگتا رہتا ہے آنکھاں شونگ ہے ایک دشمن چلتا چلتا آیا انہیں جلدی تلوار میرے پیغمبر بھی پکڑ نہیں نبی پاک نے درخت نہ تلوار لٹکا گیا لیٹ گیا سر آرام سے دشمن آیا انہیں تلوار پکڑی اور جلدی کہتے اے محمد صلی اللہ علیہ وسلم میں یمنعک منی آج کون بچائے گا تو میرے کو میرے ہاتھ کے اندر تلوار ہے میں تو مارن تے تلیا ہاں میں تو قتل کرنے واسطے آیا ہاں غلیظ تے گندا ارادہ لے کے آیا ہاں اج میں تو ختم کر دینا میں یمنعک منی کون ہے تو میرے کو بچان والا کون ہے تو میرے کو رہائی دین والا میرے نبی پریشانی ہوئے آپ فرماتے ہیں اللہ کدا نام لیا اللہ جدو رب دا نام لیا اس کافر تے مشرک تے کبھی تاری ہو گئی تلوار زمین تے ڈگ گئی میرے نبی نے تلوار پکڑی آپ فرماتے ہیں 10 بھی ہوتے نو کون بچائے گا کون بچائے گا کی کہتا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم میں تواڈے بارے سنیا تسی بڑے رحیم جے بڑے کریم تسی تے اللہ دے بندے نو معاف کرن والے جے ایجی کر کے کھڑا ہے میرے نبی نے نہیں فرمایا میرے صحابہ پھڑ لو ایدی شتروڑ کرتے ہو میرے صحابہ پھڑ لے نو مارتے ہو مینوں قتل کرن واسطے آیا ہے بادشاہ میں تواڈے حوصلے تے قربان جاواں آپ فرماتے ہیں اللہ نے بندے آیا تے میرے قتل کرن واسطے ہے مینوں مارن واسطے آیا ہے یا میں محمد نے تینوں معاف کر چھڈے ہے کہ میرے پیغمبر کی میں معاف کروں گا اس واسطے بھائیو آخر تے پھر میں پیغام دیاں گا زندگی دا وسا کوئی نہیں زندگی دا اعتبار کوئی نہیں اپنے رسے ہوئے بہن بھراواں نوں مناؤ عید دیاں خوشیاں دے اندر شامل ہو جاؤ اے نہ کیا جے میرے فلاں وقت دکھ دتا فلاں وقت اور میرے ویر کئی میں ایسے بزرگ بھی دیکھے رہے اپنے دھیاں دے دکھ ساری زندگی دے اپنے پیر دے اندر اپنے دل دے اندر سمیٹ کے لے جاندے کسی نوں دکھ نہیں سنا تے یار جے تیرا بھرا نے کیتا ہی ہے تے تیرا بھرا ہی ہے تے تیرا بھرا ہی ہے ماں جمیا میں اکثر کہا کرنا اس وقت نوں یاد کر لے جب چھوٹا جہا ہے ایک تون تے بیٹھ کے کھاندے سو ایک تون تے بیٹھ کے کھانا پانی پینا کٹھے اپنا نے سکول چلے جانا یہ تو ٹیوشن چلے جانا سارے معاملات اکٹھے ہائے بد نصیبی شادیاں ہو گئیاں بچے آ گئے تے بھرا اس طرح جدا ہوئے ایک دوسرے نوں ویکھنا گوارا نہیں کرتے بھائیو اے اولاد تے برا اثر پئی اولاد تے برا اثر اج تساں اے رویہ اپنا منع کرنا ساڈیاں اولاداں ویکھن گیاں چاچے نال ایسا سلوک سی تائی نال ایسا سلوک سی میں بھی جائیں کر میری اکھی واقعہ ایک واقعہ کو دیکھیا اکھاں دا مشاہدہ کیتا ہے میں جدوں آمدہ نگر سا نا آمدہ نگر دے اندر دو بھائی سن دو نہیں بلکہ 4 بھائی سن
آپس کے اندر لڑے نے بھڑے نے تنازع بنے حتیٰ کہ دو بھرا پہلا ایک دوسرے تو بغیر رات نہیں سن گزارتے جانا تے کٹھیاں آنا تے کٹھیاں رات نو سونا دکھ سو کٹھیاں کرنا ہے اور حالات اس طرح دے بن گئے ایک بھرا سکا دوسرے بھرا نو ویکھنا گوارا نہیں کرتا حالات ایسے بنے نے انہاں دی اولاداں جوان ہو گئی وہ بھی اپنے چاچے بابے نو ویکھنا چنگا نہیں سمجھتے اس واسطے بھائیو اپنی اولاد تے ترس کھاؤ اپنی زندگی تے ترس کھاؤ اپنی بنجر زمین نو اے سخت دل نو نرم کرو آپس دے اندر شروع دا پہلو اپناؤ آپس دے اندر ایک دوسرے نال شروع کرو انشاءاللہ جدوں اسی شروع کران گے راضی ہو جاؤں گے رب دی زمین تے اسی راضی ہوواں گے اشیا بری تے اشوارا رب راضی ہو جائے ہمیں خوشیاں دا دن ہے وعدہ کرتے ہو سرور صاحب ماشاءاللہ وعدہ آ رہی ہے تے تسی بھی یارو بھائیو تہاڈا اے دے اندر فائدہ میرا فائدہ نہیں ہے تہاڈا فائدہ تے میں تہاڈی خیر کھائی چاہنا میں تہاڈی اشراح چاہنا اس واسطے تے جڑے بھرا جڑیاں میریاں بہناں اور یہ بات بھی یاد رکھیا جے گھراں دے اندر تنازع تے جھگڑے پاندیاں تے بیبییاں پاندیاں یہ بات ہمیشہ اور صحیح گل ہے اور اگر خاندانیاں عورتاں ہون تو بھراواں نوں جوڑ دیاں اللہ معاف کرے اج دیاں بیبییاں جنے انج دیاں عورتاں نے کہ شوہر نو اپنے بھراواں تو بھی دور کر دیندیاں نے تے بھراواں تو بھی دور کر اور اس طرح دے حالات سامنے نوجوان ایسے جس پیو نے ساری غور کریا جے اج دکھی داستان میری سن کے کسی تے نتیجے تے پہنچیا جے اج میری دکھی باتاں سن کے تنہائی کے اندر بیٹھ کے سوچیا جے کئی ایسے نوجوان دیکھے نے ساری زندگی باپ نے محنت کی تھی ساری زندگی باپ نے پڑھایا ہے تعلیم دلوائی ہے اے جناب نوکری تک پہنچایا ہے ساری زندگی باپ محنت کر کے پالتا رہا ہے جوان کیتا ہے اے تو عید دا اے خوشی دا موقع آیا بچے دا فرض ادا کر چھڑیا بچے نو اے ویاہ چھڑیا تے جدوں بچے دا ویاہ کیتا ایڈی مت ماری گئی ایڈا رن مرید ہو گیا جدوں بیوی گھر دے اندر آئی ہے اودی کوئی گل سن بھائی اللہ علیہ یا مینوں رکھ رہا یا ماں پیو نوں رکھ یا مینوں رکھ رہا یا ماں پیو رکھ رہا اے گلاں معاشرے دے اندر جڑی میں تانوں سنا رہا وہ بھی بدنصیب بندا ہے کروا لیے پریشان نہ ہو اسی جمے کادے واسطے ہاں اسی تہاڈی خدمت واسطے اسی تے تہاڈے واسطے ماں پیو جاندا تے جائے توبہ اللہ میری توبہ لی یا شکر ماں پیو جاندا تے جائے اسی تے تانوں رکھنا ہے اسی تے جمی اس واسطے ہاں اسی تے تہاڈی خدمت کرن واسطے ہیں ایسے نوجوان کبھی شوہر نہیں جے پا سکتے جڑے بیبیاں پیچھے ماں پیو نوں چھڈ دے جڑے نوجوان اپنی بیبیاں پیچھے ماں نوں ترک کر دیندے باپ نوں چھڈ دیندے رب محمد دی قسم اٹھا کے کہنا ایسے نوجوان کبھی شوہر نہیں جے پا سکتے جا کے اسی دوسرے پنڈ نوں جاؤں مائی رہندی ہے تے پاپا رہندا تے میں دوسرے پنڈ جا کے مکان لواں کرائے تے میں تینوں خوش رکھنا مکان لواں گا سونا مکان لواں گا تیریاں ساری ماں خواہشات پوریاں کراں اور ڈب کے مر جا جس ماں نے تیرے واسطے اتنے کھیکن کیتے جس ماں نے تینوں پالیا جوان کیتا اج اس ماں دیاں قربانیاں تے پانی پھیر کے اپنی بیوی نوں راضی پیا کرنا یاد رکھیا جے بیویاں ہور لب جاندیاں نے ماں پیو نہیں جے لبدے ماں پیو نہیں جے لبدے پوچھو اس میرے ویر کو جدی ماں ٹر گئی ہے عید دے موقع رو رو کے دا کوئی حال نہیں پوچھو اس میرے ویر کو عید دا موقع تے باپ نوں ترس دے بابا ٹر گیا تے بابا اج مل نہیں گیا اس واسطے نوجوانوں میری محبت دا میرے پیار دا پیغام نوٹ کرو اور نوجوانوں اپنے بیویاں دے آنکھیں لگ کے ماں پیو تو کنارہ نہ کریا کرو بیویاں دے آنکھیں لگ کے ماں پیو دی محبت نوں ٹکرایا نہ کرو ہاں بیویاں دے جڑے حقوق نے انہاں نوں دیو ماں دے جڑے حقوق نے انہاں نوں دیو باپ دے جڑے حقوق نے انہاں نوں دیو بہناں دے جڑے حق اے نہ کیا کر ماں پیو مر گئے بہنے میرے او کرنا او کملیا اے تے دس بہناں نے دھیاں نے ماں پیو دے دروازے تے نہیں جانا تے کدے دروازے تے جا بہناں دے حق انہاں نوں دے بھراواں نوں حق انہاں نوں دے انشاءاللہ جب اسی یہ حالات بناواں گے اللہ دنیا تے بھی شکر دے گا قبر دے اندر بھی اللہ سکون دے گا اللہ کو دعا ہے اللہ ساڈے دل نرم کر دے عرشاں مالیا میں تیرا بندہ اکثر اوقات سوچنا اسی نمازاں بھی پڑھنے ہاں قرآن بھی پڑھنے ہاں ذکر بھی کرنے ہاں پھر بھی ساڈے دل وچ نفرت کیوں نہیں ختم ہوندی ساڈے دل وچ حسد کیوں نہیں ختم ہوندا ساڈے دل وچ کدورت کیوں نہیں ختم ہوندی نمازاں بھی پڑھیے قرآن بھی پڑھیے ذکر بھی کریے اللہ میں تیرا بندہ دعا کرنا اللہ ساڈے دل نرم کر دے
اللہ سارے دل نرم کر دے، اللہ سارے دلوں کے اندر پیار محبت عطا فرما دے، اور جو کچھ سنیا سنایا اللہ سب تو پہلے مینوں عمل کرنے دی توفیق دے، باقی انہاں سارے بندے عمل کرنے دی توفیق دے۔ اقول قولی ھذا آخر دعوانا الحمدللہ رب العالمین۔